صدیق لکھتا تو صداقت لکھی جاتی ہے، صدیق لکھتا ہوں تو صداقت لکھی جاتی ہے، عمر لکھتا ہوں تو عدالت لکھی جاتی ہے، عثمان لکھتا ہوں تو حیا لکھا جاتا ہے، علی لکھتا ہوں تو شجاعت لکھی جاتی ہے، میرا قلم اس بات سے واقف ہے، گستاخ صحابہ کا جب نام لکھتا ہوں تو منافق لکھا جاتا ہے، پھر میں کیوں نہ کہنا جاواں محبت والے جملے، پیار والے جملے، سوڑ والے امیرہ سیٹ کر دے نہیں تو اللہ تینوں ہی سیٹ کر دے، توجہ والے جملے، پیار والے جملے، محبت والے جملے، استاد جی المدینہ سوڑ سیٹوں والے استاد رفیع صاحب تسی اللہ دا واسطہ بہ جاؤ، توجہ والے جملے ذرا پیار والے محبت جملے پڑھ لگا، اصحاب پیارے لگ دینے، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، دنیا چوکے کو سبحان اللہ، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، مسلک صحابہ بیان کرنے والے حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب انشاءاللہ دلائل دی روشنی دے نال تانوں بیدار کرنگے، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، ہے وقرا شان صحابہ دا، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، ہے وقرا شان صحابہ دا، رضوان اللہ علیہ مجمعین، سوڑے پاک نبی دگرانا ہے، سوڑے پاک نبی دگرانا ہے، جن جان نہ کل زمانہ ہے۔ اچھا وابیو بڑا افسوس ہوندا ہے تسی آمین والی حدیث تے بڑا عمل کر دے ہو، اچھی آمین کہندے ہو، کہنی چاہیے جب تک زندہ کہندے رہنا ہے، پر خدا دا واسطہ ہے سبحان اللہ بھی اللہ دا نام ہے، اے بھی کہہ دیا کرو اچھی اچھی کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، ہے وقرا شان صحابہ دا، سوڑے پاک نبی دگرانا ہے، سوڑے پاک نبی دگرانا ہے، جنو جان دا کل زمانہ ہے، جنو جان دا کل زمانہ ہے، حسنین تو صدق وارے نے، حسنین تو صدق وارے نے، آوے خرمان صحابہ دا، اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا، ہے وقرا شان صحابہ دا، اور بڑا پیارا جملہ جنہ سونے نبی دا دیدار کیتا، جنہ سونے نبی دا دیدار کیتا، جنہ سونے نبی دا دیدار کیتا، نالے تن من دن ونسار کیتا، جنہ سونے
سونے نبی دا دیدار کیتا نل تن من دن ونسار کیتا اے کلمہ قرآن نماز آوی اے کلمہ قرآن نماز آوی سب غفلان صحابہ دا شان صحابہ اونچی کو شان صحابہ اے کلمہ قرآن نماز آوی اے کلمہ قرآن نماز آوی سب غفلان صحابہ دا اصحاب پیارے لگ دینے ہے وقرا شان صحابہ دا ہے وقرا شان صحابہ دا رب دلہ وچ آپ سجایا ہے رب دلہ وچ آپ سجایا ہے یارو ایمان صحابہ دا یارو ایمان صحابہ دا اور آخری نظم تے میرا سلام اشارہ ہو گیا شان علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال چند شیش جملے تے میرا سلام ہے میں ٹائم دی بھی پابندی کرنی ہے مولانا عثمانی صاحب دا آرڈر آ گیا تو میں انشاءاللہ تعالیٰ بات مکان لگا جنوں اللہ دی توئی نہ پیار نہ دونے ہاتھ چوکے کہے سبحان اللہ اری یار تسی مٹھے مٹھے ہو ٹلے ٹلے ہو انج نہ کرو تو آڈے دل وچ صحابہ دا پیار ہے تے جنہ دل اندر صحابہ واسدے ہون او دل ٹھنڈے ٹھنڈے لگ دے پہنے ذرا انہاں دلانو بیدار کرو نا ذرا دونے ہاتھ چکو گو سبحان اللہ اسی مسئلہ کہہ لے دی لوگ ساڑھے تے تبرہ کر دینے اے جی شان حضرت علی نو نہیں مان دے میں انشاءاللہ حضرت علی رضی اللہ تعالیٰ دی عظمت دے حوالے دے نال چند جملے پڑھ کے کرتے میرا سلام دے توجہ کر دے جانا انہاں لے کے علی مولا دا انہاں لے کے علی مولا دا دل میرا ٹھار جاندہ اے انہاں لے کے علی مولا دا دل میرا ٹھار جاندہ اے دل میرا ٹھار جاندہ اے انہاں لے کے علی مولا دا دل میرا ٹھار جاندہ اے دل میرا ٹھار جاندہ اے انہوں مومن دا میں پیرا کھاں انہوں مومن دا میں پیرا کھاں سچی آنکھ میں آقا دویرا کھاں انہوں مومن دا میں پیرا کھاں انہوں مومن دا میں پیرا کھاں سچی آنکھ میں آقا دویرا کھاں سچی آنکھ میں آقا دویرا کھاں مندرہ والا دیو باسیو ڈس کے دران والے ہو میرے استاد محترم حافظ عبدالباسط صاحب شیخوپوری وہ اکثر کیا کر دے سن آو ایک ساڑا سینہ چیر کے وے ساڑے دلان دے اندر علی پاک دی محبت دا دریا وقت آئے تائی تو انہاں دا شگرز گلی گلی اعلان کر رہے آئے انہاں لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندہ ہے تے دل میرا ٹھار جاندہ ہے انہوں مومن دا میں پیرا کھاں انہوں مومن دا میں پیرا کھاں سچی آنکھ میں آقا دویرا کھاں سچی آنکھ میں آقا دویرا کھاں او جیڑا کافرانو تڑ پاؤندا اے تے دل میرا ٹھار جاندا اے انہاں لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا اے تے دل میرا ٹھار جاندا اے نہ دل میرا ٹھار جاندا اے مولانا صفدر علی عثمانی صاحب جملہ توڑی نظر کر لگا ہے جا پوچھے اس تلوار کلو جا پوچھے اس تلوار کلو ہے درد کی تیوار کلو جا پوچھے اس تلوار کلو جا پوچھے اس تلوار کلو ہے درد کی تیوار کلو ہے درد کی تیوار کلو عمر حب کافر مر جاندہ اے تے دل میرا ٹھار جاندہ
ہے انہاں لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے صدر عثمان تو انج دا مزاج بنا ربانی تو انج دا مزاج بنا عمران تو انج دا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ سڑ کے مر جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے ربانی تو انج دا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا جو محمدی عقیدہ بناوندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے انہاں لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے رسول نانا بابا علی ہے مسلک اہل حدیث رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے ماں حسین دی سن مدنی دی دیئے اجے بھی پوچھنے حسین کی ہے